کسے نے نہیں پوچھیا پترا نویں جوڑے چاہیے نے عید تے آئیے کسے نے نہیں پوچھیا پترا جوتے چاہیے نے عید تے آئیے کسے نے نہیں پوچھیا پترا کیویں دا کھانا پسند ہے تے جنہاں دے ماں باپ زندہ نے میں اپنی اکھاں نال ویکھیا وے عید دا موقع آیا وے ماپی اپنے پتراں واسطے کتے جوڑے لے کے آندے نے کتے تحفے لے کے آندے نے کتے جوتے لے کے آندے نے اے وڈیری عمر دا بابا ہو گیا وے عید والے دن بھی پرانے کپڑے پا کے بیٹھے عید والے دن بھی پرانا لباس پا کے بیٹھے بزرگو تسی پرانے کپڑے آج بھی پا کے آئی ہو ویکھیا کر ادو تیرے باپ دے الفاظ کینے حضرت مولانا محمد احمد عثمانی صاحب جو کہ اگاڑا تو تشریف لے کے آئے نے میں انہوں نے دعوت دینا ہاں کہ وہاں اپنے مخصوص انداز دے اندر اپنے خیالات دا اظہار فرمان حضرت مولانا قاری محمد احمد عثمانی صاحب انہوں نے خطاب تو پہلے اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ عظمت صحابہ سارے بولو زندہ باد عظمت صحابہ عظمت قرآن حضرت مولانا قاری محمد احمد عثمانی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين قال الله تبارك وتعالى في مقام الثاني هل جزاء الإحسان إلا الإحسان آمنت بالله صدق الله العظيم سونا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے اچھی کہو سبحان اللہ سارے نہیں بول دے کی گالے دم کرانا ہے گج کے کہو سبحان اللہ یہ ساڑی کمپنی دے اپنے جملے نے تے تسی اجے بھی ٹھلے ہو گج کے کہو سبحان اللہ سونا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے فلکاں تے سدیا پروردگارے جبریل آیا لے کے سواری جبریل آیا لے کے سواری
فلکاں تے جانے کر لو تیاری جی نبیاں دا لاڑا ہاں ہاں نبیاں دا لاڑا ہویا سوارے فلکاں تے سدیا پروردگارے سونا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے مسجد یکسا نبیاں دی بھیڑے مسجد یکسا نبیاں دی بھیڑے اج راتی آنا پیران دے پیرے اج راتی آنا پیران دے پیرے امامت کرائی ساڈی سرکارے فلکاں تے سدیا پروردگارے فلکاں تے سدیا پروردگارے جبریلی رک جا اگے نہیں آنا جبریلی رک جا اگے نہیں آنا میں تے میرے یار اج کلیاں بانا جبریلی رک جا اگے نہیں آنا میں تے میرے یار اج کلیاں رانا پانچ نمازاں لئی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے سونا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے ہر قسم دی تعریف کبریائی بڑھائی وحدائی اقدائی اللہ سبحانہ وتعالی دی ببرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام جگاں دے پیر بدر منیر شیمہ دے ویر میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اج دی اے عظیم و شان خاتم النبیین کانفرنس محب علماء پیکر اخلاص ڈاکٹر محمد اکرم انصاری صاحب دیگر اس گاؤں دے احباب علماء کرام خطباء اعظام اللہ تعالیٰ توڑے ساریاں دیاں محنتاں کوششاں کاوشاں مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے میں تیسری مرتبہ توڑے کو لے حاضر ہویا مینوں پتہ ہے کٹو دے لوگ بڑا پیار کرن والے بڑے زندہ دل لوگ نے بڑے شوق نال سنن والے نے انشاءاللہ میرے تو قبل گلدستہ خطبہ اہل حدیث پاکستان دے امیر محترم فضیلت الشیخ حضرت مولانا محقق عالم دین قاری عبدالرؤف حقانی حفظہ اللہ تعالیٰ نے بڑا جاندار شاندار سونا تے سنکھا خطاب کیتا ہے اور میرے تو بعد کثیر تعداد دے اندر گلدستہ خطبہ دے ہیرے گلدستہ خطبہ دے پھول اپنی اپنی خوشبو پیش کرن گے تو میری دلی دعا ہے اللہ تعالیٰ تسا احباب دا آنا علماء دا بیان کرنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا خالصتاً اپنی رضا و رحمت لی مقبول و منظور فرما کے ذریعہ نجات بڑھائے اللہ تعالیٰ نے قرآن مجید دی اندر فرمایا ہے حل جزاء الاحسان الا الاحسان فرمایا اے انسان نیکی دا بدلہ نیکی نال دیا کر اچھائی دا بدلہ اچھائی نال دیا کر کوئی بندہ تیرے نال نیکی کرے بھلائی کرے خیر خائی کرے بدلے اندر دکھ نہ دیا کر پریشان نہ کریا کر علامے نہ دیا کر بلکہ اچھائی دا بدلہ اچھائی نال دیا کر قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے لوگاں دے نال نیکی کرن دا حکم دیتا ہے اور سب تو پہلا نیکی کی دے نال کرنی اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمایا یسألونک ماذا ينفقون اے میرے محبوب کملی والے تیرے نال پیار کرن والے محبت کرن والے صحابہ پوچھ دینے اسی نیکی کدے نال کریے اپنا پیسہ کدے تے خرچ کریے اپنا مال کدے تے لگائیے اللہ فرما دینے قل ما انفقتم من خیر فللوالدین تو انو چاہی دائے سب تو زیادہ تو اڈی نیکی دے اگر کوئی حقدار نے وہ تو اڈے ماں باپ نے تو اڈے والدین نے تو اڈی امی تے تو اڈے ابو نے والاقربین اور اونا دے بعد تو اڈے قریبی رشتہ دار نے یعنی سب تو پہلا نیکی کرنی ہے تو اپنے ماں باپ نال کرنی ہے اور او دے بعد اپنے قریبی رشتہ داراں نال کرنی ہے
اور قریبی رشتے داراں دے اندر ماں باپ تو بعد ساڈے تے ساڈے بھائیاں دے حق نے، ساڈیاں بہناں دے حق نے، ساڈے رشتے داراں دے حق نے۔ بس دو چار باتاں کر کے اجازت چاہاں گا۔ دعا کرو اللہ تعالیٰ قرآن و حدیث کے مطابق سن سنا کے اس تے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے۔ بارش برس رہی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے آ، امام کائنات نال محبت کرن والے آ، دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات فرماندے نے ہل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو نیکی دا بدلہ نیکی نال دیا کرو، اچھائی دا بدلہ اچھائی نال دیا کرو۔ اگر کوئی بندہ میں محبت دے نال پیار دے نال توانو ملدا ہے، بدلے دے اندر اونوں محبت تے پیار نال ملیا کر۔ اگر کوئی بندہ تیرے نال نیکی کردا ہے، بدلے اندر نیکی کریا کر۔ اگر کوئی بندہ تینوں تحفہ دیندا وے، بدلے اندر اونوں تحفہ دیا کر۔ نبی پاک نال پیار کرن والیا سب تو زیادہ میری تیری نیکی دے حقدار کون نے؟ اللہ فرماندے نے تیرے بڈھے ماں باپ نے۔ نبی پاک نال محبت کرن والیا سب تو پہلا نیکی کرنی ہے اپنے ماں باپ دے نال کرنی ہے۔ سب تو پہلا حسن سلوک کرنا ہے اپنے ماپیاں نال کرنا میں۔ میرے محبوب پیغمبر تشریف فرمانے نبی پاک دے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نو نازل فرمایا ہے۔ مولا فرماندے نے ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اللہ فرماندے نے تواڈے رب نے فیصلہ کیتا ہے تو نیکی کرنی ہے سب تو پہلا اپنے ماں باپ نال کرنی ہے۔ نبی پاک نال پیار کرن والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ سب تو پہلا اپنے ماپیاں نال نیکی کرنی ہے، کیونکہ ماپیاں نے تیرے نال بڑیاں نیکیاں کیتیاں نے، ماپیاں نے تیرے نال بڑا پیار کیتا ہے، ماپیاں نے تیرے نال بڑیاں وفاواں کیتیاں نے۔ ماں باپ دی قدر کریا کر، جے ماں باپ زندہ نے انہاں دیاں اکھاں اندر اکھاں پا کے گل نہ کریا کر۔ ماں باپ زندہ نے اپنے ماپیاں نو تکے نہ ماریا کر۔ ماں باپ زندہ نے اپنے ماپیاں نو چھڑکا نہ دیا کر۔ ماں باپ زندہ نے انہاں دی قدر کریا کرو۔ میرے محبوب پیغمبر تشریف فرمانے اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے چل دیاں میرے کملی والے دے کول آئیاں نے، نبی پاک دی خدمت اندر حاضر ہویاں نے، آ کے رض کر دیا نے سونیاں میری ماں مینوں ملن واسطے آئیے، مکیوں آئیے مدینے دے اندر، دعا کرو اللہ مکے بھی لے جائے، اللہ مدینے بھی لے جائے، اللہ مکے بھی لے جائے، اللہ مدینے بھی لے جائے۔ کوئی بارش واس رہی ہے گاج کے کہو آمین۔ میرا دل کرتا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں، میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں، ویکھاں خانہ کعبہ تیرا رو رو کے تینوں مناواں میں، لوگی کر دے پے تیاری میرا دل بھی مارے اڈاری، دل کردہ مارے اڈاری، ابا بیلاں وچ رل جاواں میں، میرا دل کردہ ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں، صفا مروہ دے وکھرے نظارے اتے جان دے رب دے پیارے، اچھی کو سبحان اللہ۔ صفا مروہ دے وکھرے نظارے اتے جان دے رب دے پیارے، صد سانوں میں اپنے دوارے
زمزم دے نال لگاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں اوتھے رحمت دا پرنالا غلاف کعبہ کالا ویکھا پتھر ابراہیمی حجر اسود سینے لاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں میرا دل کردا ہے ربا تیرے شہر مکے وچ جاواں میں۔ نبی پاک دی بیوی اماں جی ایسا عرض کر دیا نے محبوب میری ماں مکیوں ملن آئی ہے مدینے اندر تے میری ماں مسلمان نہیں ہے کافرہ ہے غیر مسلم ہے تو اڈا کلمہ نہیں پڑھیا میرے ماں وہ پیغمبر نال پیار کرن والے آؤ اما ایسا فرما دیا نے سونے آؤ میری ماں کافر آوے پر ہے مینوں ملن واسطے آئیے سونے محبوبہ اجازت دو گے اپنی ماں نو بٹھا لواں گی اجازت دو گے کھانا کھلاواں گی اجازت دو گے پانی پلاواں گی اگر اجازت نہیں دیو گے اونا قدمہ تے واپس توڑ دیاں گی آقا فرماندے نے نہیں میری پیاری ایسا پاہمیں کافر آوے ہے تے تیری ماں نا پاہمیں غیر مسلم ہے تے تیری امی نا او نوجوانوں بزرگوں اسی تے نمازی ماں باپ نو تکے مارنے ہاں اسی تے نمازی ماں باپ دا گریبان پکڑنے ہاں اسی تے نمازی ماں باپ نو ستانے ہاں اپنے ماں باپ نو ستانا نہیں ہے ماپیاں دی قدر کریا کر جے ماپے مار گئے اللہ دی قسمیں کی تو ماں دا پیار نہیں ملے گا کہ تو باپ دیاں محبتاں نہیں ملن گیاں کہ تو ماں باپ دیاں وفاواں نہیں ملن گیاں میرے محبوب پیغمبر تشریف فرمانے نبی پاک دا صحابی آیا وے آکے رض کردہ سونیا محبوبہ میں میدان جہاد تے جانا چاہنا آقا فرماندے نے بیلیا کیا تیری ماں زندہ ہے کہ کوئی نہ او نوجوانوں پتا کہ نا ماں زندہ ہووے ٹیم تے کھانا مل جاندے ماں زندہ ہووے ٹیم تے لباس مل جاندے ماں زندہ ہووے دعاواں مل جاندیاں نے ماں زندہ ہووے کوئی دکھ ونڈن والا ہوندے ماں زندہ ہووے کوئی سینے نہ لانا والا ہوندے ماں زندہ ہووے کوئی پیار کرن والا ہوندے تے جدو ماما مر جاندیاں دے او دو روندہ رہ جائے گا کہ تو ماں دا پیار نہیں ملے گا کہ تو ماپیاں دیا محبتہ نہیں ملن گیاں ماں دا پیار ہی انوکھ ہے ماں دی ممتا ہی انوکھی ہے او نوجوانوں بزرگوں ایک چھوٹا جیا بچہ وے اے دی ماں نے اٹھایا وے آکھیا پترا جلدی کر سکول اندر چلا جا بیٹا تعلیم واسطے چلا جا بیٹا اٹھیا وے ماں نے بار بار آگی ہے اے پتر غصی اندر آگی ہے اماں تو میں نو سو نہیں دیں دی او نوجوانوں بزرگوں تے ماں نے اپنے پتر نو چڑکی ہے اے نا غصی اندر آیا وے اپنی بڑی ماں دے چہرے تے تھپڑ دے مارے آوے اٹھایا بیگ تے سکول اندر چلا گیا اٹھائیاں کتاباں تے سکول اندر چلا گیا او نوجوانوں بزرگوں توجہ کرنا اے بچہ تے چلا گیا سکول اندر اپنی ماں نہ لڑ کے گیا ہے اللہ ماں نو مار کے گیا ہے اللہ ماں نو ستا کے گیا ہے اللہ ماں نو رلا کے گیا ہے اے آپ تے سکول اندر چلا گیا وے ان ماں نو چین نہیں آ رہا ماں نو سکول نہیں آ رہا ماں نے آٹا گنیا وے روٹیاں پکائیاں ٹیپن اندر سالن پایا وے اٹھا لیا وے چل دیاں ماں تڑپ دی جا رہی ہے چل دیاں سکول دے دروازے تے پہنچیے کنڈی کھڑکائی گئی ہے پوچھن والا پوچھ دے کون آیا وے آکھیا پرنسپل جی آج میرا لال میرے نال لڑ کے آیا ہے آج میرا پتر غصے ہو کے آیا ہے آج میرے لال نے کھانا نہیں کھادا میں اپنے پتر لئی کھانا لے کے آئی ہوں آج میرے لال نے روٹی نہیں کھا دی میں اپنے لال لئی روٹی لے کے آئی ہوں او کٹو دیا بس
سی تے جدو ماں قبری ٹر جاندی ہے ادو کوئی روٹیاں پچھن والا نہیں، جدو ماں قبری ٹر جاندی ہے ادو کوئی پیچھے لے آن والا نہیں، جدو ماما قبری ٹر جاندیاں نے ادو پیار کرن والا نہیں۔ ماما زندہ جے، اپنیاں ماما دی قدر کریا کرو، انہاں دا ادب کریا کرو۔ انہوں جوانوں بزرگوں توجہ کرنا، صحابی کہندا وے سونیا نبیا میں جہاد تے جانا چاہنا، آقا فرماندے نے بیلیا کیا تیری ماں زندہ کہہ کے کوئی نہ عرض کردہ محبوبہ ماں تے زندہ وے، آقا فرماندے نے بیلیا چلا جا چلا جا اپنے گھر اندر چلا جا، اپنی بڈھی ماں دی خدمت کر۔ او ماپیاں نو چھڑکا دین والے آ، او ماپیاں نو گالاں کڈن والے آ، او ماپیاں نو ستان والے آ، آقا فرماندے نے بیلیا اپنی ماں دی خدمت کر، اپنی ماں دا ادب کر، اپنی ماں دا احترام کر۔ جیڑی جنت شہادت تو بعد ملے گی، جیڑی جنت لڑائی تو بعد ملے گی، او جنت تے رب نے تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتی ہے، او جنت تے رب نے تیری بڈھی ماں دے پیراں تھلے رکھ چڑی ہے۔ میرے نبی نال پیار کرن والے آ پتہ کی چلی آوے ماں دے قدمہ تھلے جنت ہے، ماں دے پیرا تھلے جنت ہے۔ آقا فرماندے نے او نوجوانو اے تیرا جیڑا بڈھا باپ ہے، تیرے باپ نو اللہ نے جنت دا دروازہ بنایا ہے۔ او نوجوانوں بزرگوں ماپے تے بڑا پیار کر دینے، اے پتر ہی ظالم ہے اپنے باپ دا گرے بان بھی پکڑ لیندے، اے پتر ہی ظالم ہے اپنے بڈھے باپ نو تماچے بھی مار لیندے، اے پتر ہی ظالم ہے اپنے باپ نو تکے بھی مار لیندے، اے پتر ہی ظالم ہے اپنے باپ نو چڑکا بھی دے لیندے۔ یہ ماپے ناراض قبری ٹر گئے، اپنی قبر نو جہنم بنا کے جائیں گا۔ او نوجوانو یہ ماپے ناراض نے اپنے ماپیاں نو منا لو، آقا فرماندے نے جی دیتے اے دے بڈھے ماں باپ ناراض نے، آج سجن تے راضی کر لے، آج یار تے راضی کر لے، رشتہ دار تے راضی کر لے، نہیں کیتا تے ماپیاں نو نہیں کیتا، نہیں منایا تے بڈھے باپ نو نہیں منایا، نہیں منایا تے اپنے ابو نو نہیں منایا۔ ماں باپ دی قدر کریا کرو، تے جدو ماپے ٹر جاندے نے ادو بندہ گلیاں دے ککھاں نالوں ہولا ہو جاندا ہے، ادو کوئی پوچھن والا نہیں ہوندا پترا روٹی کھا دیا کہ نہیں، ادو کوئی پوچھن والا نہیں ہوندا پترا نویں جوڑے پائے نہیں کہ نہیں، اے عید گزری ہے نہ عید گزری ہے، پوچھو نہ بچیاں دے کھولو جنہاں دے ماں باپ قبری ٹر گئے، عید تے آئیے کسے نے نہیں پوچھیا پترا نویں جوڑے چاہیے نے، عید تے آئیے کسے نے نہیں پوچھیا پترا جوتے چاہیے نے، عید تے آئیے کسے نے نہیں پوچھیا پترا کیویں دا کھانا پسند ہے۔ تے جنہاں دے ماں باپ زندہ نے میں اپنی اکھاں نال ویکھیا وے، عید دا موقع آیا وے ماپی اپنے پتراں واسطے کتے جوڑے لے کے آندے نے، کتے تحفے لے کے آندے نے، کتے جوتے لے کے آندے نے۔ اے وڈیری عمر دا بابا ہو گیا وے، عید والے دن بھی پرانے کپڑے پا کے بیٹھے، عید والے دن بھی پرانا لباس پا کے بیٹھے۔ بزرگو تسی پرانے کپڑے آج بھی پا کے آئے ہو، ویکھیا کر ادو تیرے باپ دے الفاظ نکینے، اے بڈھا جیا بابا کہندا ہے او نوجوانو میریاں پتراں نے پال ہے تے میں پہلو پال ہے، میریاں دھیاں نے پال ہے میں پہلو پال ہے۔ اے ماپے او عظیم ہستیاں نے جڑے اپنیاں جوانیاں بھی تیرے تے لگا دیندے نے، اے ماپے او عظیم ہستیاں نے عید دے موقع تے بھی پرانے لباس پا لیندے نے۔ ماں باپ دی قدر کریا کرو، نبی پاک نال محبت کرن والے آ میرے محبوب پیغمبر تشریف فرمانے، نبی پاک دی خدمت دی اندر میرے نبی دا یار آیا وے، آ کے رض کردہ سونیا محبوبہ میں اپنے باپ دا گلا لے کے آیا، کادا گلا لے کے آیا سونیا نبیا میرا جڑا والد ہے نا، سونیا محبوبہ میرے گھر اندر آ جاندا ہے، دل کردہ تے کپڑے اٹھا کے لے جاندا ہے، دل کردہ تے روٹیاں اٹھا کے لے جاندا
ਜਾਂਦਾ ਹੈ, ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਪੈਸੇ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ, ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੇ ਉਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਖਰ ਮੇਰੇ ਵੀ ਤੇ ਬੱਚੇ ਨੇ, ਆਖਰ ਮੇਰੀ ਵੀ ਤੇ बीवी है। ओ नौजवानों यो ही असी गिला करने हजरत जी जे मापियां नू खिलावांगा फिर बच्चे किवें पालांगे, मापियां नू सांभागा फिर अपने घर वालियां नू किवें पालांगा। ओ जिस बुढ़े माँ बाप ने 10 धीआं ते पुत्रां नू पाल लिया वे, अज मापे बुढ़े हो गए ने, अज जवान कहंदे अबू 10 दिन उस पुत्र दे घर अंदर रहोगे, अबू 5 दिन उस पुत्र दे घर अंदर रहोगे, अबू हफ्ता उस पुत्र दे घर अंदर। जिन्ना 10 पुत्रां नू पालिया वे अज 10 पुत्रां तो एक बुढ़ी मां ते एक बाप नहीं सांभिया जा रहा, उन्हां दी खिदमत नहीं हो रही है। ओ नौजवानों बुजुर्गो नबी पाक नू कहंदा वे सुनिया जदों दिल करदा वे चीज़ां चुक के लै जांदा है। आका फरमाते ने साबियो जल्दी जावो, जल्दी जावो एदी अबू नू लेके आवो। ओ नौजवानों बुजुर्गो तवज्जो करना, ए बुढ़ा मेरे नबी दा साहबी लाठी दे सहारे चलदा आ रही है ते ज़बाने खाल नाल गुनगुना रही है। ओ पुत्रा इस दिन तो पहला मैं मर के आना चाहंदा। ओ पुत्रा अपने बाप दे दिल ते सट मारी आ, पुत्रा अपने बाप नू दुखी कर दिता ही, पुत्रा मैं ते लोकां दियां मजदूरियां करके आप भुखा रह लेंदा ते तेनू खिलांदा, आप पुराने कपड़े पा लेंदा, सोनिया तेनू नवे लेके देंदा। अज तू जवान हो गई है अपने मापियां दे शिकवे करन लग गई है, अज तू जवान हो गई है अपने बाप दे गिले करन लग गई है। साबी नाले रो रहा वे नाले चलदा आ रहा वे, चलदियां चलदियां मेरे नबी दी खिदमत अंदर हाज़र होया वे। आका फरमांदे ने बेलिया जेड़े जुमले गुनगुनांदा आ रहा से मेरे रब ने मैनू दस दिता वे, मेरे रब ने मैनू पैगाम दे दिता है। ओ मेरी आ यारा, ओ मेरी आ वफादारा, आका फरमाते ने मेरे करीब आना, मेरे नबी ने अपने करीब बिठाया वे। ओ नौजवानों बुजुर्गों तवज्जो करना, मेरे पैगंबर ने साबी दे बाप नू कुछ नहीं आखिया, साबी दे वालिद नू कोई भी गल नहीं की। आका फरमाते ने अंता व मालू काली अबी का। ओ जवाना अपने बुढ़े बाप दा गिला करन वाले आ, अपने बुढ़े बाप दे शिकवे करन वाले आ, अपने बाप नू दुखी करन वाले आ। अंता व मालू काली अबी का, तू भी अपने बाप दा वे, तेरा मकान भी तेरे बाप दा वे, तेरा घर भी तेरे बाप दा वे, तेरा साजो सामान भी तेरे बाप दा वे। जिवें तेरे बाप दा दिल करे ओनू इंज कर लैन दिता कर, ये सब कुछ तेरे बाप दा वे। पर नौजवानो इत्थे ते मंदर ही अजीब बन गया वे। बीवी कहंदी है या तेरी मां इस घर अंदर रवेगी या मैं इस घर अंदर रवांगी या तेरा बुढ़ा बाबा इस घर अंदर रवेगा। जे तेरे माँ बाप रहनगे मैं इस घर अंदर नहीं हो रहना, या रख अपने मापियां नू या रख मैनू। ओ नौजवानों बुजुर्गो माँ बाप नो बीवी पिछे लग के कदी ना रुलाया जे, बीवियां लब जांदियां जे, मापे खुश गए ते नहीं मिलते, बीवियां मिल जांदियां जे, मापे जुदा हो गए ते नहीं मिलनगे। माँ बाप दा बड़ा अजीम रिश्ता है, जे एक बार टुर गए कि तू माँ दा प्यार नहीं मिलेगा। छोटा जिहा बच्चा वे, सकी माँ कबरी टुर गई है, माँ जदों कबरी टुर गई है, बाप एक दिन घर अंदर बैठा वे, दूसरा रिश्ता कीता वे अपने पुत्र दा दिल लैन वास्ते। अपने लाल नू कहंदा वे पुत्रा मैनू एक गल दा जवाब दे, तेरी जड़ी पहले वाली सकी मां है पुत्रा ओ चंगी सी या हुण वाली मां चंगी है। ओ धीआं पुत्रां वाले हो, मापियां दे बाद धीआं पुत्र रुल जांदे जे, मापियां दे बाद धीआं पुत्रां नू बड़ियां झिड़कां सहनियां पैंदियां जे, मापियां दे मरण दे बाद धीआं पुत्रां नू बड़े दुख सहने पैंदे जे, मापियां दी वफात दे बाद धीआं पुत्र गलियां दे कखां नाल ओले हो जांदे ने। इन्हां यतीमां नू लोकी धक्के भी मार लेंदे जे, बाप सिर ते ना होवे लोकी गालां भी कढ लेंदे जे, बाप सिर ते ना होवे लोकी मंदा भी बोल लेंदे जे। बच्चे दी अखां बरस गईयां, कहंदा अबू जी बड़ा लंबा चौड़ा सवाल कीता जे, जे पुछ ही लिया जे। अज मेरी दुखी दास्तान भी सुन लवो पुत्रा, सुना की कहना चाहना है। बच्चे दियां खिचकियां
بج گئیاں عرض کردا ہے ابو جی پہلے والی جڑی میری ماں ہے نا وہ میرے نال گل گل تے جھوٹ بولیا کردی گل گل تے میرے نال جھوٹ بولیا کردی ہن والی جڑی ماں ہے نا اور سچ بول دیے آکھیا پترا کی میں ابو میں چھوٹا سا نا میری سکی ماں زندہ سی میں ماں نو تنگ کردا میں ماں نو دکھی کردا میں ماں نو ستایا کردا میری ماں غصے اندر آ جاندی آندی چلا جا پترا میرے گھر اندروں چلا جا پترا دوبارہ میرے گھر اندر نہ آوی آج کھانا نہیں ملے گا آج روٹی نہیں ملے گی وے ابو جی اے میری ماں جدو میں رس کے چلا جاندا میں دروازے دی باہر لی سیر تے بہ جاندا اجے تھوڑی دیر گزر دی ماں منان واسطے آ جاندی ماں چک کے سینے نال لاندی آندی وے پترا تیرے بغیر تے میرا دل نہیں لگدا تیرے بغیر تے مینوں روٹی چنگی نہیں لگدی تیرے بغیر تے مینوں کھانا چنگا نہیں لگدا آنا میرے لال رل کے کھانا کھائیے چک کر کے سینے دے نال لانا متھا چمنا بلیاں چمڑیاں روٹی دے لقمے توڑ توڑ کے میری ماں بنا کے کھلایا کر دی میری ماں بڑا پیار کر دی ابو جیڑی خون والی میری ماں ہے او نوجوانوں پتا کہنا یہ سکیاں والا پیار متریاں ماما دین تے سکیاں نو کون روے ابو خون والی میری جیڑی ماں ہے اے سچ بول دیئے اینو بھی میں بچہ خون دی وجہ تے جدو پریشان کردہ میں اول تے اے وے مار مار تھپڑ چیرا لو لوان کر دین دیئے جوتیاں دے نال بھی مار دیئے لاٹھیاں دے نال بھی مار دیئے سوٹیاں دے نال بھی مار دیئے مار مار کے چہرے تے نشان بن جاندے نے گھروں کٹ دین دیئے چلا جاج کھانا نہیں ملے گا چلا جاج روٹی نہیں ملے گی خبردار گھر اندر نہ آنا ابو میں اسی طرح دروازے دی باہرلی سیر تے بہ جانا دل اندر خیال ہوندا وے میری ماں منان آئے گی میں سارا سارا دن انتظار کرنا ماں منان آئے گی پر ماں منان نہیں آندی ماں لین آئے گی پر ماں لین نہیں آندی ماں سینے نہ لائے گی پر ماں سینے نہ لے لاندی کنے کنے دن گزر جاندے نے ماں ناراض ہی رہندی ہے کنے کنے دن گزر جاندے آپ بھی کھانا کھا لیندی ہے اپنے بچیاں نو بھی کھلا لیندی ہے اپنے بچیاں نال بھی لار کر دیئے مینوں کھانا بھی نہیں پوچھ دی مینوں مناندی بھی نہیں ہے او نوجوانوں بزرگوں ماپے ٹور گئے روندہ رہ جائیں گا کہ تو بھی ماپیاں دا پیار نہیں ملے گا اس واسطے ماں باپ دی قدر کرنی ہے لو جاندیاں میں محبت دا پیغام دے ماپے بچیاں واسطے رب دیاں خاصیتاں ہوندیاں نے ساک بڑے نے دنیا تے پر ماما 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 ہوندیاں نے ماپے بچیاں واسطے رب دیاں خاصیتاں ہوندیاں نے ساک بڑے نے دنیا تے پر ماما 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 ہوندیاں نے میری کلے دی اے گل نہیں کولے سارے جگ دائے میری کلے دی اے گل نہیں کولے سارے جگ دائے ماپیاں باجوں گھر دا ویڑا سنجا سنجا لگدا اے میری کل دی اے گل نہیں کولے سارے جگدا اے ماپیاں باجوں گھر دا ویڑا سنجا سنجا لگدا اے ماپے انج سیراں تے ماپے انج سیراں تے جویں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے ساک بڑے نے دنیا تے پر ماما ماما ہوندیاں نے ماپیاں باجوں انہاں لباں تے کیڑا سچے خاصے دیندا اے جد اکھیاں وچ گنجو بگل کون دلا سے دیندا
دیندا اے ماپیاں باجو انہاں لباں تے کیڑا سچے غاسے دیندا اے جد اکھیاں وچ گنجو بگل کون دلا سے دیندا اے ماپیاں باجو ہو کے خاماں گھندیاں نے ساک بڑے نے دنیا تے پر ماما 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 ہندیاں نے وما توفیقی الا باللہ اسی جماعت دے ابھردا ہویا ستارہ حضرت مولانا قاری محمد احمد عثمانی صاحب جو کہ عظمت والدین تے اپنا مخصوص انداز دے نال بیان فرما رہے سی